ہماری آواز و انداز ہے سب سے جدا. سنو FM فرسٹائل ریڈیو. It's 12 p.m. السلام علیکم. سنو FM 89.4 ایجے کے نیٹ ورک تو پہاڑی خبراں نال میں ماریا ہارون. سب تو پہلے اہم خبراں دا خلاصہ. آزاد کشمیر کابینہ سے تخمینہ میزانیہ مالی سال 2024-25 اور نظرثانی میزانیہ مالی سال 2023-24 دی منظوری دے دی گئی ہے. مقبوضہ کشمیر بھارتی فوجیوں سے ممتاز قانون دان اور کشمیر بار ایسوسی ایشن دے سابق صدر ایڈوکیٹ میاں عبدالقیوم اور کئی کشمیری نوجوانوں کو چھاپے محاصرے اور تلاشی دی کارروائیاں دے دوران گرفتار کیتا ہے. سری نگر میں ایک وافی پوسٹر چسپاں کیتے گئے ہیں جس کے ذریعے حریت رہنماؤں سول سوسائٹی دے کارکناں اور نوجوانوں دی غیر قانونی نظر بندی دے خلاف احتجاج ریکارڈ کرایا گیا ہے. جون کو شروع ہونے والی ہندوؤں دی سالانہ امرناتھ یاترا تو قبل مقبوضہ جموں و کشمیر میں سخت پابندیاں عائد کی گئی ہیں جس تو 29 لوگوں کو شدید مشکلات کا سامنا ہے. کل جماعت حریت کانفرنس کے سینئر رہنما میر وائز عمر فاروق سن آتش زدگی تو متاثر ہونے والے خاندانوں تو اظہار یکجہتی واسطے بحری قدل سری نگر دا دورہ کیتا. تجزیہ کارا سن مقبوضہ جموں و کشمیر وچ بھارت دی پالیسیاں اور فلسطینیاں دے نال اسرائیل دے وحشیانہ سلوک دا موازنہ کرنے والے آکھیا ہے کہ بھارتی حکومت اسرائیلی طرز دے نو آبادیاتی ایجنڈے اور ظالمانہ ہتھ کنڈے تو عمل پیرا ہے. بھارت وچ اسرائیل دے سابق سفیر ڈینیل کارمون نے اعتراف کیتا ہے کہ بھارت غزہ وچ استعمال ہونے واسطے اسرائیل کو ہتھیار فراہم کر رہا ہے. اس طرح بھارت فلسطینیوں دے قتل عام وچ پوری طرح ملوث ہے. کل جماعت حریت کانفرنس دی رہنما شمیم شالز جنیوا وچ خواتین اور لڑکیاں دے خلاف تشدد دے بارے وچ اقوام متحدہ دی نمائندہ خصوصی تو ملاقات کیتی ہے. جنیوا وچ کشمیری وقت تو انٹرنیشنل ایسوسی ایشن فار ہیومن رائٹس ایڈوکیسی دی نمائندہ دے بورمیکا تو ملاقات کی تھی. انہاں کو کشمیریاں دے متعلق بھارتی عدالتی نظام دے تعصب دے بارے وچ آگاہ کیتا. اور خبراں تفصیل دے نال. وزیر اعظم آزاد حکومت ریاست جموں و کشمیر چودھری انوار الحق دی زیر صدارت گزشتہ شب آزاد جموں و کشمیر کابینہ دا اجلاس وزیر اعظم ہاؤس وچ منعقد ہویا. اجلاس وچ کابینہ سن تخمینہ میزانیہ مالی سال 2024-25 اور نظرثانی میزانیہ مالی سال 2023-24 دی منظوری دی گئی ہے. اجلاس وچ مور سینئر وزیر کرنل ریٹائرڈ وقار احمد نور، سردار میر اکبر خان، عبد الماجد خان، دیوان علی چغتائی، میاں عبد الوحید، چودھری اظہر صادق، چودھری محمد رشید، راجہ محمد صدیق خان، چودھری قاسم مجید، پیر مظہر سعید، ملک ظفر اقبال، جاوید بٹ، عاصم شریف بٹ، چودھری محمد اخلاق، محمد اکمل سرگالہ، سردار اختر حسین ربانی، سردار محمد حسین، محترمہ نثارہ عباسی، چودھری یاسر سلطان، نثار انصر عبدالی، سردار عامر الطاف خان، چودھری اکبر ابراہیم، چودھری محمد ارشد. پروفیسر تقدیس گیلانی، محترمہ امتیاز نسیم، صبیہ صدیق، چیف سیکرٹری آزاد داؤد محمد بڑیچ، سیکرٹری مالیات اسلام زیبحان، سیکرٹری صاحبات حکومت سن شرکت کی تھی. غیر قانونی طور پر بھارت کے زیر قبضہ جموں و کشمیر وچ بھارتی فوجیاں سن ممتاز قانون دان اور کشمیر بار ایسوسی ایشن دے سابق صدر ایڈوکیٹ میاں عبدالقیوم اور کئی کشمیری نوجوانوں کو چھاپے محاصرے اور تلاشی دی کارروائیاں دے دوران گرفتار کیتا ہے.
میاں عبدالقیوم کو بھارتی پولیس اور آزادی پسند نظریے دی وجہ تو جھوٹے الزامات کے تحت سری نگر وچ انہاں دے گھر دا چھاپے مار کر گرفتار کیتا ہے۔ اودھمپور، کٹھوعہ، راجوری، ریاسی اور پونچھ اضلاع دے مختلف علاقوں وچ بھی تازہ کارروائیاں دے دوران کئی کشمیریوں کو گرفتار کیتا گیا ہے۔ سری نگر وچ ایک بار پھر پوسٹر چسپا کیتے گئے ہیں جس کے ذریعے حریت رہنماؤں، سول سوسائٹی دے کارکنان اور نوجوانوں دی غیر قانونی نظر بندی دے خلاف احتجاج ریکارڈ کرایا گیا۔ آزادی پسند تنظیماں سن پوسٹراں وچ عالمی برادری تے زور دیتا کہ وہ کشمیریاں دے حق خود ارادیت دے خلاف ورزی دا نوٹس کینن اور انہاں کو اقوام متحدہ دی سلامتی کونسل دی قرارداداں وچ تسلیم کیتا جلے۔ جون کو شروع ہونے والی ہندوؤں دی سالانہ امرناتھ یاترا دے قبل مقبوضہ جموں کشمیر میں سخت پابندیاں عائد کی گئی ہیں جنہاں تو لوگوں کو شدید مشکلات دا سامنا ہے۔ اوڑی وچ بنیادی سہولیات دے فقدان اور بجلی دے نرخاں دے اضافے وچ اس دے خلاف احتجاجی مظاہرے کیتے گئے ہیں۔ کل جماعتی حریت کانفرنس کے سینئر وزیر رہنما میر وائز عمر فاروق سن آتش زدگی تو متاثر ہونے والے خاندانوں تو اظہار یکجہتی ہستے بحری کدل سری نگر دا دورہ کیتا۔ آتش زدگی میں ایک مسجد، کئی دکاناں اور مکانات جل کر خاکستر ہو گئے ہیں۔ تجزیہ کاراں سے مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی پالیسیاں اور فلسطینیاں دے نال اسرائیل دے وحشیانہ سلوک دا موازنہ کردے والے آکھیا ہے کہ بھارتی حکومت اسرائیلی طرز دے نو آبادیاتی ایجنڈے اور ظالمانہ ہتھ کنڈیاں دا عمل پیرا ہے۔ بھارت وچ اسرائیل دے سابق سفیر ڈینائل کارمون نے اعتراف کیتا ہے کہ بھارت غزہ وچ استعمال ہونے والا اسرائیل کو ہتھیار فراہم کر رہا ہے۔ اس طرح بھارت فلسطینیاں دے قتل عام وچ پوری طرح ملوث ہے۔ کارمون نے ایک انٹرویو وچ ماضی وچ بھارت کو پاکستان دے خلاف اسرائیلی فوجی دی امداد اعتراف کرتے ویلے آکھیا کہ بھارت ہن وہ احسان چکا رہا ہے۔ کل جماعتی حریت کانفرنس دی رہنما شمیم شاہ سن جنیوا وچ خواتین اور لڑکیاں دے خلاف تشدد دے بارے وچ اقوام متحدہ دی نمائندہ خصوصی دو ملاقات کیتی ہے۔ ملاقات وچ بھارتی فوجیاں دی طرفوں کشمیری خواتین اور لڑکیاں دے خلاف انسانی حقوق دی سنگین خلاف ورزیاں کو اجاگر کیتا گیا ہے۔ جنیوا وچ ایک کشمیری وفد اور انٹرنیشنل ایسوسی ایشن فار ہیومن رائٹس ایڈوکیسی دی نمائندہ دے پرمیکا تو ملاقات کی تھی۔ انہاں کو کشمیریاں تو متعلق بھارتی عدالتی نظام دے تعصب دے بارے وچ آگاہ کیتا۔ انہاں سے کشمیری نظر بنداں دی حالت زار کو اجاگر کیتا، دسے کہ کشمیری نظر بنداں دے مقدمات وچ دانستہ طور تے تاخیر اور وکلا اور اہل خانہ تو ملاقات دی اجازت نہیں دیندے۔ انہاں دے مقدمات دی سماعت دور دراز دی خصوصی عدالتاں وچ کیتی جلسے تاکہ بھارتی جیلاں وچ انہاں کو بنیادی سہولیات تو محروم کرنے تو علاوہ رہائی تا حق خود ارادیت دی حمایت تو دستبردار ہونے واسطے بانڈز دا دستخط کرنے تا مجبور کیتا چلے۔ اس دے نال ابراہت ہوئی اساں کو دیو اجازت، اللہ نگہبان۔